رب دا مانا کی ہے پالن والا رزق عطا کرن والا جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلاں گوہا سپ سانیاں زمین لب لئی کھڈا چ رہائشی تسکین لب لئی کھڈا چ کمان دے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے سنو ایک اور وی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑاں چ کون تے سیونگ پال دی کیڑی ذات اوتھے دانا پانی کال دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لاؤ کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لاؤ لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نے تے کھاندے یارو راج روٹیاں کون دین والا الحمدللہ رب العالمین ہن ذرا غور کرو عالم دی جمع ہے علماء تے عالم دی جمع ہے عالمین محدثین نے لکھیا کنے کو جہان نے بعد نے کہا 14,000 18,000 بعد نے کہا 70,000 حافظ ابن کثیر اندر وما یعلم جنود ربک الا ہو لشکر تے جہانہ دی تعداد دا علم صرف رحمان دے کول ہے کسے جن انسان دے کول نہیں ساریاں مخلوقاں نو او دی جگہ دے اتے رزق پہنچان والے نو کی آندے نے رب رب دا معنی ہی ہے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین ادھر میرا لئے دیکھو ہو والحیو او جیوے جیوے نت جیوے ہو والحیو لا الہ الا ہوا فادعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین رب کون ہے جنہیں 7 منزلہ لینٹر پایا ایک منزلہ نہیں 7 منزلہ کیوں جی مولانا دانش صاحب 7 منزلہ اور ایک لینٹر دا مٹھاپا کیڑا ہے 500 سال دا ایک لینٹر تو دجے لینٹر دا درمیانی وایا بھی 500 سال دا ہے اسی ایتے 10-10 12-12 فٹ تے کو لینٹر پانے ہوں تو ویچ بین بنانے ہیں بول دے نہیں ویچ ستون بنانے ہیں ویچ پارنے ہیں دوسرا سریا نال ویچ بجری نال سیمٹ یہ دے اتے جی منزل بڑھنی ہے کنے کنے ستون بنا دینے میں لاہور مرکز بنایا وہ دے تہ خانے چی 43 ٹن سریا کھپ گیا ہونا اندر یہ دے اتے 10 منزلہ بھی بناؤ کچھ نہیں ہون لگا لیکن اللہ نے لینٹر پایا 7 لینٹر نے تے کسے لینٹر چونے گارڈر نہیں پایا کسے چونے بین نہیں پائے کوئی انہیں ستون نہیں بنایا کوئی دیوار نہیں بنائی تے ویکھ لے اسی مسجد دے لینٹر پہ ہے اسی تھلے سیلنگ کرانے آ وچ نکے نکے بلب لانے آ عرشاں تو آواز آؤں دی ہے کدی نیری کو پرات ہوئے میری سیلنگ والوی ویکھے اگر میں بھی کتے 100 واٹ دا بلب لایا 200 واٹ دا 1000 واٹ دا ایک بلب سویرے بلد ہے جدیاں واٹاں دا کسے نو پتہ ہی نہیں کدی میں بلباں دے بلندہ بل نہیں لیا ہوا دے چلان دا بل نہیں لیا بولو لائن دے بولیا جنا امن خلق السماوات والارض وانزل لكم من السماء ماء فانبتنا به حدائق ذات بہجۃ اللہ اکبر اللہ نے میں آسمان نو لینڈر بنایا اتوں پھر بارش پائی
تے زمین دے وچوں میں کتنے قیمتی باغات تے بغیچے اگائے. اگے کیا انتم بیتو شجرہا درختان دے کلے بھی میں ٹھوک دیتے نہیں. درخت کیڑے کیڑے وجہ نے اِلَٰهُمَّ اللہ یہ سارے کام کرن دے نال ہور بھی کوئی ہے نال قدرتاں نرم انگوریانو. ترجمہ ہو جائے ترجمہ بولیا جے کنو رب آندے نے کیڑا الہ ہے کنو خدا کہندے نے کیڑا رب ہے. نال قدرتاں نرم انگوریانو سخت زمین چو بار لے آن والا پھر تنا تے ٹہنیاں کر پیدا پتر چھان دے لئی اگان والا. ہر ایک رخ نو ویخ لو غور کر کے وکھو وکھرے پھول لگان والا. اس کام دا چج نہیں جے کسے نو جگ اندر انو جان دئی کلا آسمان والا. فیصلہ بادیو سارا رخ بنانا تے بڑی گل کوئی ایک پتر نہیں بنا سکدا. پتر جے ٹہنی نالو ٹوٹ جاوے پورا جہان مل کے نہیں لا سکدا. کون ہے بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دجی گل رب کنو آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ. ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ دے نے پوری کائنات نو بنایا میں کون کہہ کے تے جدو تیری واری آئی خلق تو بھی یدیہ تینو قدرت دے ہتھانا گن کے بنایا. کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ احسن الخالقین. ایک اور مقام ہے هو الذی خلقکم من تراب ثم من نطفۃ ثم من علقۃ ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. ایک اور مقام هل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. قرآن تینو میں کتھوں سناوا. ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کن نے ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے. اے نہیں ایک کان اتے ایک تھلے ایک اک چھوٹی ایک وڈی ہر چیز برابر ہے ہر چیز ڈبل ہے پر سر
जिन्हां दा एक है बोलो सर एक ही है, बाकी हर चीज डबल। अरशां वाले ये फैसला बात ये पूछते ने अल्लाह सर क्यों एक है? फरमाया तेरा सर भी एक है, झुकान वास्ते मेरा दर भी एक है। और एक सर एक दर ते झुकदा सोना लगदा, एक सर दर दर ते झुकदा सोना नहीं लगदा। दुनिया च एक नमाज ऐसी भी है जिदे अंदर रकू सजदा नहीं। अल्लाह क्यों? फरमाया अगे मैयत पई है, जदों मैयत बाहर होए 4 फुट रकू नहीं करना, सजदा नहीं करना। मैयत नबी दी है, सहाबी दी है, ताबी दी है, अली हजवेरी दी है, सुल्तान बाहू दी है, बाबे फरीद दी है, बाबे फुल्ले शाह दी है, पीर अब्दुल कादर जिलानी दी है। और जदों जमीन तो 4 फुट मैयत है उदों रुकू सजदा नहीं, ते जदों 4 फुट ठाए फिर रुकू ते सजदा क्यों करना? बोलिए। ओ खालिक सारे जगदा है, बोलो। ओ खालिक सारे जगदा है, ओदे दर तो सब कुछ लभदा है। ओनू खालिक होना फबदा है, उसे दई सब पिसारे ने। सुबहान अल्लाह कुदरत दे अजब नजारे ने। ओए थम्मा बाज आसमान टिका दिते, किवें चमक दे वेखो तारे ने। और सारे जग दा दाता कल्ला ए, ओदा डेरा अरश मुअल्ला है। दाता दा माना की है? देन वाला किथे वे? जिन्हां दा उत्ते वे वही बोलिया जे। दाता दा माना की है? देन वाला उत्ते लैन वाले थले। कईयां ने देन वाला थले लम्मा पाया, लैन वाले उत्ते चढ़े ने। इस कौम दी मत मारी है। अल्लाह अल्लाह सारे जग दा दाता कल्ला है, ओदा डेरा अरश मुअल्ला है। जिन्ना फड़ लिया उसदा पल्ला है, ओ लग गए पार कनारे ने। ते गल सुन लो, ओदा जारी लंगर खाना है, ओनू खांदा कुल जमाना है। ओदा शान बड़ा शहाना है, ओदे दर्द मंगते सारे ने। अल्हम्दुलिल्लाह। पढ़ लो। रब कौन है? जिन्हें मां दे शिकम च तेरी 9 महीने तक उन्हें मां दे पेट च तेनू रिजक भी दिता है। वो किवें? है जी धुनी है ना, ये मां दे जिसम चो ना तू खून 9 महीने चूसदा रहा, ते खून इथों दी क्यों दिता है? मूहरा देनी चाहिए खुराक। फरमाया मुंह तेरा पाक सी, खून नपाक सी, मैं नपाक खून तेरे पाक मुंह दे नेड़े नहीं होने दिता। इनू रब आंदे नहीं। ते जदों दुनिया ते आया नार कटी गई, निशान तेरे पेट ते बाकी रहन दिता है। मां नू गाल कड्डण लग्या पेट दे निशान वाल वेखी, उत्थे भी तू जोग बन के खून चूसदा रहा। जब दुनिया ते आया, अल्लाहु अकबर कबीरा। जबान है बोलदी नहीं, कान है ने सुनते नहीं, अखा है ने पहचान नहीं, हाथ है ने फड़ते नहीं, पैर है ने चलते नहीं। उतों आवाज आउंदी है चल बोलन जोगा नहीं, ते रो तू पै रोटी का इंतजाम असी कर देने। बच्चा रोंदा है, मां नू पता लग जाता है भुख लगी, बोलते नहीं। ते एक दिन इन्हें दुध पींदिया पींदिया मां नू छोटी जी दंदी वड्डी, मां ने उत्तों ही छड्डी। ते प्यो आंदा इनू क्यों मारनी है? दंदियां वड्डण लग पिया। पिछे करके वेख्या 2 निक्कियां निक्कियां दंदियां उत्ते 2 थले। अल्लाह अल्लाह अल्लाह। ते उत्तों आवाज आउंदी है चल जदों दंद नहीं सन तेरी छाती, हुण दंद आ गए जमीन दी छाती। किथे लिखिया है पता जी? अमल इंसान इज़ा मब्तलाहु। फरमाया लोगो कुरान कह रहा है, अल्लाह मैं तेरे कुरान तो कुर्बान जामा। फल यंजुरिल इंसानो इला तामिही अन्ना सबबनल माअ सब्बा सुम्मा शक़क़नल अर्ज़ शक्का फ़अंबतना फ़ीहा हब्बा
حبا وعنبا وقضبا وزیتونا والنخلا وحدائق غلبا وفاکہتا وابا. ہن ترجمہ بھی نال ہی ہو جائے. سبحان شانہ تیریاں. سمجھ آؤں ڈائی جے کوئی. سبحان شانہ اینو رب آندے نے سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو. سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں اے تیریاں نے گلکاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخرو کوئی زردرو. سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہوا سرخرو. سبحانہ سبحانہ کتے گائیاں میاں کر دیاں دوداں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو. سبحانہ سبحانہ کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلا چہکائیاں نے کوئلہ ککارا لائیاں نے سب گاون تینو سائیاں نے کتے کگی آکے ہو بہو. سبحانہ سبحانہ کتے باہر ٹھاٹھا مار دے اوے کنڈے نہ دس دے پار دے وچ مچ کھچ چھالا مار دے کتے ہو دا عالم ہو بہو. سبحانہ اگے گل تھوڑی آگئی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیا خادمی کتے جو لویں کتے کو لویں کتے بچیاں کو کھو کے چو لویں تیرے اگے سکدئی کون کو. پھر سارا رزلٹ کی ہے الحمدللہ رب العالمین جنہیں تینوں بنایا ہے ماں دے پیڑ. اللہ اکبر کبیرہ الحمدللہ رب العالمین. آئیے میں ترجمہ کراں بات مکاواں. ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نہ سانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دانس دا روزی پہ دیندہ ایک نگرانس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چون چون کردہ بچائے بلی نو ویکھ کے ماول پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے الحمدللہ رب العالمین. آنڈا ویکھیا جی اوہ آنڈے ہو بولو تو صحیح آنڈا ویکھیا آنڈے جی کنیا چیزاں نے دو ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ نے زردی تے سفیدی الگ لانڈا لوڈ کری دا گڈی دے جو لوڈ کیتا ہے پھر ہلیا لایا پھر ہلیا شاپر چپا کے گھر آندا ہے ہلاندا ہوندا ہے اتوں آواز آوندی ہے میری ربوبیت وے اینا آنڈے نو ہلاندا رہیا دی سفیدی تے زردی نو میں آپس وچ مکس نہیں ہون دیتا تے جدی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے ہو آنڈا گندا ہے جویں مشرق گندا ہے اوویں آنڈا بھی گندا ہے انہوں کتے سٹنے آ گندی روڑی تے گندی نالی چ گندی ٹوکری چ اتوں آواز آوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ آئی نہیں تو تینوں بھی گندا انڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وگا دیاں گا پھر یہی آنڈا مرگی تھلے ہوندا ہے فارمی نہیں فارمی دے 40 دن تیار جڑا مولوی کھالے 20 دن تیار فارمی دا نہ ماں نہ پیو کھواندے بھی سانو یہی ہو کیوں جی مولانا ہاں فارمی نہ کھوایا کرو فارمی کھوا کے توحید نہیں بیان کرائی دی پھر فقہ بیان کری دی ہے کیوں جی مولانا
فارمی دا تے توحید دا رولا ہی کوئی نہیں، جوڑ ہی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ یہ آنڈا مرغی تھلے آیا دیسی، سفیدی دا چوزا بنتا ہے تے رب ہن کنوں آندے نے سفیدی دا چوزا بنے، نکے جے پہنچے لگ گئے، سری لگ گئی، دو لالٹیناں لگ گئیاں، ریشم ورگی لوئی ہو گئی، تے آنڈے تے اندر چوزے دی زردی نو اللہ خوراک بنا دیندے نے۔ اللہ نے چوچیا باہر آ، وہ آندا اللہ چھینی کو نہیں، تھوڑا کو نہیں، بوا کو نہیں، باری کو نہیں، آواں کیویں؟ آندے نے تینوں نگی چھینی دتی، اینو اندروں مار سو۔ وہ چوزا اندروں ٹھونگا ماردا، چھلٹ ٹوٹ گئی، چوزا باہر آ گیا۔ ہن فیصلہ باد کے کالج سکول چ نہیں پڑھیا، رب نو چھڈ کے 11 نو مشکل کشا کہنے والو کون ہے جنہیں آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دیتا؟ کون ہے جنہیں سفیدی دا چوزا بنایا، زردی نو خوراک بنایا؟ کون ہے جنہیں نو ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں؟ کیڑی ذات ہے جنہیں نو سجن تے دشمن دیاں تمیزاں دتیاں؟ پھر منو کہن دے الحمدللہ رب العالمین، اے جے رب العالمین۔ ماں دے پیٹ دی پیکنگ کو پہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے، پیشاں مار خچاتی ویخ اوقات اپنی، 9 مہینے والی لمبی رات اپنی، پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ دنیا دے مصور پتھر دیاں مورتیاں بنا سکتے ہیں، لکڑ دے مجسمے بنا سکتے ہیں، سونے دیاں مورتیاں، چاندی دیاں مورتیاں، لوہے دیاں مورتیاں بن سکتیاں نے، اور لوگوں مٹی دے باوے بنا سکتے ہیں۔ پانی دے قطرے تو اگر انسان بنا سکتا ہے تو صرف رحمان ہی بنا سکتا ہے، اور کوئی نہیں۔ چل ہن ذرا ویخ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو، خون پیشاب دیاں اندر نہراں نے، کالے تھڑاں وچوں نکلیاں چٹیاں تاراں نے، مکھن دودھ ملائیاں بندیاں رجنا ہے، جدوں بلائے مالک کنڈ کر بھجنا ہے، او گھنی اسی منگتے سارے شک نہ کائیے، ساری دنیا اللہ پاک بنائی ہے۔ مائی تھلے کٹا چھڑیا، انہیں 2 منہ مارے، مجھ نے پورا دودھ حوانے چلا دیتا، کدے واسطے؟ بولیا جی بندے واسطے نہیں، بندے دے منہ مجھ دا تھن پاؤ، انہوں کہو چنگے کنا کو لاندی ہے، کٹے واسطے لایا، انہیں 2 منہ مارے، کٹے واسطے حوانہ پر گیا، ویکھیا حوانہ پر گیا نے کٹے نو پھڑ کے منہ تو کھچ کے جا کے مجھ جگے بن دیتا ہے، مجھ انہوں چوم دیئے نالے چٹ دیئے نالے پیار، نالے آندھی پتر چوب کر ساڑھے نہ ایویں ہی ہونی ہے۔ آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا، انہیں آنے پر تاکہ ویکھیا میرا کالا دے میرے اگے بجا، چٹا کتوں بہ گیا، انہیں تھن پھڑیا ماری تار، انہیں منہ پرا کر لیا، اتو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے، پر پوشل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی، تے حوانہ تون لگا، اللہ نے میری ربوبیت پھر ویکھ، حوانہ دودھ نہ فولے، پریشر بھی بڑا ہے، تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے، انہاں بوتلاں دا منہ بھی ٹھائے، میں ٹکن بھی کو نہیں لایا، پر میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگل نہیں ہو دیتا، تینوں وجہ بھی میری ربوبیت دی سمجھ نہ آئے۔ ہن لگا چون جویں کیمرے تھے پھٹنے نہ اتوں بھی پھٹے، من بین فرث و دم لبنن خالصن شائغا للشاربین، ایک پاس گوبر دی نالی، پیشاب دی نالی، خون دیاں نالیاں، درمیان چ دودھ دی نالی، اللہ نے میری ربوبیت وے میں کدی گوبر نو دودھ چ مکس نہیں ہون دیتا، کدی خون دا قطرہ پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی، لبنن خالصن، خالص میں دینا تے سبیلا غیر اللہ دے نا دی لان دے ہیں،
خالص میں دینا کھیراں غیر اللہ دے نام دیاں پکا کے ونڈنا پیا لابانن خالصن خالص ہوئی ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے اے دے اندر تو مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں نہر دا پا ڈیو پا مرینڈا پا زمزم پا پھر بھی خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے باقی سب نہ دین ہے پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانا ہی مالک زندہ ہے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندا پیا بندہ کتے بندا پیا پرندہ اے مر جانا ہی الحمدللہ آخر تے ایک بات سن لو رب بھی ایک کے تے اب بھی پیو ایک ہی ہے نا سارے دا بول دے نے کسے سکھ نو یہودی نو پوچھو رب بھی ایک کے تے اب بھی رب ہوئے جڑا ڈائریکٹ روٹی دے رہا تیرے اب نو پیو دے ذریعے پہنچ دی کدے تک اولاد تک ہن جدے ذریعے رزق ہوندا ہے او دے نال تینوں دوجا اب وارا نہیں کھاندا تے جڑا تینوں سارا کوئی ڈائریکٹ دے رہا او دے نال کئی رب بنائی پھرنا بول دے نہیں اللہ سانو سارے نو توحید دی سمجھ عطا فرمائے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین ہاں 23ویں رات افغان آباد ایسے ہی مسجد ہاں جی عبدالرزاق ساجد صاحب اور سید محمد علی ہاشمی صاحب انشاءاللہ تشریف لے آؤں گے اللہ تعالیٰ بھائی بلال صاحب دا شیخ بلال صاحب شیخ عاطف صاحب اور انہاں دے ایک بھائی نے حافظ احمد صاحب اور ایک بھائی نے جنہیں ہیں بھائی ناصر صاحب انہاں دی اولاد نہیں اللہ انہوں نے ایک اولاد عطا فرمائے اور شیخ امین صاحب انہاں دے بزرگ ساڑھے بھی بزرگ نے اللہ انہوں نے صحت عطا فرمائے ساڑھے بھائی حافظ عاطف صاحب نو بھی اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور انہاں دے تمام بچیاں نو حافظ قرآن بنائے